جناب تمام دوستان دیا بھرپور تالیاں دی گونج دعوت دینے لگا ساڈے بڑے پیارے تے جذبات نال لکھنے والے شاعر، جذباتی سنین والے شاعر، شاعری وچ جذبہ رکھنے والے، انہوں کا نام ہے بابر شہزاد قمر آف میڈے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یہ اج دا ادبی پروگرام ساڈے وڈے بھائی، ساڈے پیارے بھائی شہزادہ منڈی بول دین، فوک سنگر مختار اپنا سیف علی مختار صاحب، انہوں دے دفتر دے افتتاح تے انہیں ادبی اکٹھ رکھا۔ میں انتظامیہ دی طرفوں بھائی مختار نو انہوں دی ویلکم اپنا شکریہ ادا کرنا جنہیں اپنے خصوصی ٹائم یہ سانی خدمت دا موقع دیتا ہے۔ اس تو علاوہ اج دی محفل دی زینت میرے بڑے بھائی ساڈے سراں دا تاج سائیں یوسف حسین یوسف صاحب، بھائی ارشد مخلص صاحب، بھائی سمر عباس سمر مظلوم آبادی صاحب، بھائی شہباز بشیر شہباز صاحب، شہباز جامی صاحب، آفتاب ویر، دیگر جتنے بھی شفقت خان بلوچ صاحب، جنہوں دے نام نہیں بھی گا محسوس کوئی نہ کرے۔ دوستو گل یہ ہے کہ ایک گدڑ جنگل چ نس گیا، 5-10 دنوں باہر رہا تو واپس آیا، جنگلی جانوراں پوچھا تو کدے رہا، تیری بڑی ڈھونڈ بھال کی آئی، نہ دسی نہ پوچھی کدے لگ گیا۔ اس آخیا کہ میں نہ فلانے دوجے جنگل گیا سو، اس جنگل چوندیاں جانور بیمار۔ اچھا یوسف صاحب میں بڑی دینی تکلیف ہوتی جائی تو میں اس جنگل گیا، میں ڈاکٹری سیکھن گیا، لہذا ہوں میں MBBS پڑھ کے آ گیا، ہوں تو ٹینشن نہیں بنتی، تو آنے جیڑی بیماری ہوے تسی میرے کول آنا، اگلی گل خدا تے گتو۔ وہ 5-7 دن لگے تو کھوتا بیمار ہو گیا، وہ 5-7 جانور گئے، انہوں نے کہا ڈاکٹر صاحب تشریف لاؤ، کھوتا بڑا سیریس وہ سر جڑے ہو سکے، وہ ڈاکٹر نہ بیگ چاہے ہوئے تو بوگے تے جا نکلیا، انہیں اتنے میرے کلینک تے لایا، انہیں کسے ٹنگو نپیا کسے پوچھڑو نپیا، انہوں نے بڑا کھوتا پھٹایا، بڑا اوکھو لے گیا دکھاڑتے، انہوں نے کہا سر ہون تے چیک کرو۔ وہ گدڑ اٹھیا، اٹھ کے سونگیا تو آنج باج بگیا، 10 کلے آنج بجیا، وہ تو وقت واپسی منہ لگے 15 کلے آنج باج بگیا۔ جتے 5-7 راؤنڈ اس لائے نا، اتنے نو نہ جانوراں ویکھیا تو کھوتا مر گیا۔ انہیں مسا جا گدڑ نہ ڈکیا، انہیں آخیا چنگی تو دوائی دیتی ہے، کھوتا لے کے آیا تو مر گیا۔ ان بڑا ساہ چڑھیا تے کھلو کے نا گدڑا دجے موت یاتی رب کول جے میری کوئی نس باجے فرق آیا۔ دوستو سائیں یوسف صاحب جی ارشد مخلص صاحب، میں داد بھائی گڑی گڑ لینی۔ اللہ پاک دی وانڈے جن چاہے کرے عقل عطا یا شکل عطا، یہ رب دی وانڈے۔ اللہ پاک دی وانڈے جن چاہے کرے عقل عطا یا شکل عطا، ہر حال کرنا چاہیدا ہے اودی ذات کریم دا شکر ہوئے تے پتھر دے وچ وی کیڑے نو دیندا کمر غذا میرا پاک خدا، ہر ایک انسان تے لازم ہے اودہ پاک ذکر اودی صفت ثنا، ہر ایک انسان تے لازم ہے اودہ پاک ذکر اودی صفت ثنا۔ بھائی سمر صاحب جیڑے حال وچ رب دی ذات رکھے بس صبر تے شکر کریوے،
اوتے نالے بالے تھوڑے دا نا جیڑا قطن جڑی یوسف صاحب اتھوں لے کے خالی ہاتھ وجنا ہے اے بھی کمر خیال رکھیوے ایک رب تو موت ایمان دی منگیے دعا قبر تے کفن منگیوے ایک رب تو موت ایمان دی منگیے دعا قبر تے کفن منگیوے دوستو دوڑا عرضے کے اللہ پاک دے دین گنیندے نہیں آ جیٹی سوچ تے سوجا ہوندا ہے کنی اللہ پاک دے دین گنیندے نہیں اور جیٹی سوچ تے سوجا ہوندا ہے کنی سن کے باغ نہ سجدہ کرنا غفلت دا روجا ہوندا اللہ پاک دے دین گنیندے نہیں جیٹی سوچ تے سوجا ہوندا ہے کنی سن کے باغ نہ سجدہ کرنا غفلت دا روجا ہوندا ہے تے جیڑا کھاندا ہے حق حقداراں دا او کردار دا کوجا ہوندا ہے رہ سب کچھ کمر ای تھائی وجنا ہے کیڑا کفن نو بوسایا سب کچھ کمر ای تھائی وجنا ہے کیڑا کفن نو بوجا ہوندا ہے تے یوسف صاحب بھائی ارشد مخلص بھائی سمر وینیو سرفراز کیسے رنجا صاحب ہر بندے دی اپنی سوچ ہر پھل دی اپنی خوشبو بے شک ہر رخ دی اپنی شان اللہ ہاں کوئی کہندا سوچ تے دنائی بڑی چیز ہے کوئی کہندا اکھ دی بنائی بڑی چیز کوئی کہندا سوچ تے دنائی بڑی چیز ہے کوئی کہندا اکھ دی بنائی بڑی چیز ہے کوئی کہندا جگ تے کمائی بڑی چیز ہے کوئی کہندا جیل چو رہائی بڑی چیز ہے کوئی کہندا شیر تے ربائی بڑی چیز ہے وہ اے بھی گل سونی ہے کہ بھائی بڑی چیز ہے منیا خدا دی خدائی بڑی چیز ہے کمر ان ساریاں نعمتاں تو ود کے آقا دے دوارے دی گدائی نعمتاں تو ود کے آقا دے دوارے دی گدائی بڑی چیز ہے شاباش سائیں سچ تکدا ہے سچ تکدا ہے ہر میدان دے وچ سدا کوڑ میدان تو چلیا ہے سچ ازل تو سنگتی نبیاں دا ہے کوڑ شیطان تو چلیا سائیں کسوسی دوڑا سچ تگیا ہے ہر میدان دے وچ سدا کوڑ میدان تو چلیا ہے سچ ازل تو سنگتی نبیاں دا ہے کوڑ شیطان تو چلیا تے سکے بھائی دے نال بے رحمیاں دا کچھ اثر کنان تو چلیا ہے او جڑا بھائی نو بھائی ودا قتل کریندا اے بھی عمل انسان تو چلیا جڑا بھائی نو بھائی ودا قتل کریندا ہے اے بھی عمل انسان تو چلیا ہے سائیں یوسف صاحب ایک پہلو رہ گیا میرا دل ہے کہ وہ بھی شامل کر لوں ہاں ہونا چاہیے نا پہلو سیداں سید سادات سیداں لا کے ڈیرا کربل وچ تقدیر دے نال نبھائیے او کیڑے صبر دے نال جوان پتر نو پیو تاتل ہن سیداں لا کے ڈیرا کربل وچ تقدیر دے نال نبھائیے او کیڑے صبر دے نال جوان پتر نو پیو تاتل ہنک ولائیے تے لج پال کمر لج پالیاں دی حد جرت دے نال مکائیے او سر دے کے دین دی کربل وچ پگ پیر حسین بچائیے سر دے کے دین دی کربل وچ پگ پیر حسین بچائیے سائیں صاحب پگ سام کے رکھنی سوکھی نہیں سہ نقصان ہو ویندن لوے پگ تے سارے جگ دے وچ اسے وقت اعلان ہو ویندے جس بشر دی پگ بے داغ ہوے اچے اس دے شان ہو ویندن ایک پگ نو کمر بچاون لئی کی سر قربان ہو ویندے ایک پگ نو کمر بچاون لئی کی سر قربان ہو ویندے دوستو پگ کی ہے پگ کمر جہان تے عزتاں دی ایک اہم جاگیر دا نا ہے پگ کمر جہان تے عزتاں دی ایک اہم جاگیر دا نا ہے
او پگ یاوت نہ ہے غیرت دا یا قائم ضمیر دا نہ ہے پگ پیار پریت دے معاملے وچ ایک پختہ سیر دا نہ ہے او جیڑی ڈھیر پیاری ہے سر نالو پگ اس توقیر دا نہ ہے جیڑی ڈھیر پیاری ہے سر نالو پگ اس توقیر دا نہ ہے اگر انج بھی سمجھ نہیں آئی تو میں آکساں کہ جیڑی مرد دے سر دی زینت ہے پگ اس دستار نو آدے جیڑی مرد دے سر دی زینت ہے پگ اس دستار نو آدے پگ عزت وقار تے عظمت دے ایک اصل مینار نو آدے تے جیڑا ریت دے سر دا کج ہوئے پگ اس سردار نو آدے او جدی کمر سواری سر بندا ہے پگ اس اسوار نو آدے جدی کمر سواری سر بندا ہے پگ اس اسوار نو آدے دوستو میں اس مضمون تو ہٹ کے سنینا جناب بھائی یوسف صاحب بھائی ارشد مخلص صاحب شہباز بشیر شہباز صاحب اللہ پاک دی دتی ہوئی دولت تے جیڑا بشر گھمنڈ کر ویندا ہے اللہ پاک دی دتی ہوئی دولت تے جیڑا بشر گھمنڈ کر ویندا ہے او آپ ہی اپنی عقبت دا منج سریو جنڈ کر ویندا ہے او آپ ہی اپنی عقبت دا منج سریو جنڈ کر ویندا ہے تے اللہ پاک دے کمر قانون نو جیڑا بدبختہ کنڈ کر ویندا ہے او دیوان فرعون دے دنیا تے خود ویلا ونڈ کر ویندا ہے او دیوان فرعون دے دنیا تے خود ویلا ونڈ کر ویندا ہے کہ سائیں اور یہ گن دل والا توڑا سنے ان دے بیان پر نقصان جیڈا بھی ہو رہا ہے نا دل نو سارا بدن دے ہن تے میں بھی توڑا لکھیا کہ دلا او دلا نہ گھبری اس پیار دے وچ نفع گھاٹے تھیندے رہندے دلا نہ گھبری اس پیار دے وچ نفع گھاٹے تھیندے رہندے سدا بیلیاں نال میدان دے وچ بیلی کمر مریندے رہندے تے ہرے وقت وچ کمر مشا ویکھن کنگال سدیندے رہندے او لاجپالی نام لٹی وندا ہے لاجپال لٹیندے رہندے لاجپالی نام لٹی وندا ہے لاجپال لٹیندے رہندے تے دلا کملیا پارے کیتیاں تے اج کون تے کتنے چر دیندا او دلا کملیا پارے کیتیاں تے اج کون تے کتنے چر دیندا جن ہکری غلطیاں معاف کری من او دھوکھا کمر چ پھر دیندا تے بیلی اج کل اینی مطلب دے او جند کوئی سنگت مگر دیندا ہے پتے بھیڑ وچ لگدے نے بیلیاں دے کیڑا کنڈ دیندا ہے کیڑا دلا کملیا پارے کیتیاں تے اج کون تے کتنے چر دیندا ہے جن ہکری غلطیاں معاف کری من او دھوکا کمر چ پھر دیندا ہے تے بیلی اج کل اینی مطلب دے او جند کوئی سنگت مگر دیندا ہے پتہ بھیڑ وچ لگدے نے بیلیاں دے کیڑا کنڈ دیندا کیڑا سائیں جی معاشرے دا دوڑا جی میں خصوصی میسج سمجھے سا دوستان دے رہا آوے کمر زوال تے ٹھاٹھ دا ویلا اچھا ہر بشر نو یاد تے آندا ہے آوے کمر زوال تے ٹھاٹھ دا ویلا ہر بشر نو یاد تے آندا ہے قداں بار تو حسن تے کوئی شک نہیں شکوا بنیاد تے آندا آوے کمر زوال تے ٹھاٹھ دا ویلا ہر بشر نو یاد تے آندا ہے قداں بھار تو حسن تے کوئی شک نہیں شکوا بنیاد تے آندا ہے میاں سر فراد کیا سر اے بھی من لینا برائیاں دا وہ جھٹ چون سواد تے آندا ہے بندہ وقت پچھتیندا ہے کیتیاں دا جداں سر اولاد تے آندا بندہ وقت پچھتیندا ہے کیتیاں دا جداں سر اولاد تے آندا ہے یار اسی مسلم ہاں ساڈے خون دے وچ چنگے وصف نو رچنا چاہیدا ہے زندگی دی کمر انگوٹھی وچ نک صدق دا جچنا چاہیدا ہے مسلم دی دین و ملک دے سامنے او کچھ سوچ کھا نچنا چاہیدا ہے او جڑا برنا پے ونج جمیانو اس کرل تو بچنا ہے
ਯਾਰ ਅਸੀਂ ਮੁਸਲਮ ਹਾਂ ਸਾਡੇ ਖੂਨ ਦੇ ਵਿੱਚ ਚੰਗੇ ਵਸਫ ਨੂੰ ਰਚਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਕਮਰ ਅੰਗੂਠੀ ਵਿੱਚ ਨਗ ਸਿਦਕ ਦਾ ਜਚਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਤੇ ਮੁਸਲਮ ਦੀ ਧੀਰੋਂ ਮੁਲਕ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੁਝ ਸੋਚ کا ਨੱਚਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਉਹ ਜਿਹੜਾ ਬਰਨਾ ਪੈ ਵੰਜੇ ਜਮੀਆਂ ਨੂੰ ਉਸ ਕਰਜ਼ ਤੋਂ ਬਚਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਵੱਧ ਜੁਰਤ ਤੋਂ ਦੋਸਤੋ ਅਗਲਾ ਮੈਂ ਖਿਆਲ ਸੁਣਾ ਰਿਹਾ ਤਾਂ ਮੈਂ ਉਮੀਦ ਕਰਨਾ ਕਿ ਕਿਸੇ ਨੇ ਲਿਖਿਆ ਸੀ ਵੱਧ ਜੁਰਤ ਤੋਂ ਕਰਜ਼ ਉਠਾ ਲਵੀਏ ਸਾਈਂ ਯੂਸਫ ਸਾਹਿਬ ਸੌਖੇ ਕਤਨ ਅਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਵੱਧ ਜੁਰਤ ਤੋਂ ਕਰਜ਼ ਉਠਾ ਲਵੀਏ ਸੌਖੇ ਕਤਨ ਅਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਉਹ ਬੇੜੀ ਬੋੜ ਛੁੜਨ ਦੇ ਨਸਲਾਂ ਦੀ ਜਿਹੜੇ ਜ਼ਿਹਨ ਸਫਾ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਤੇ ਸੱਚੇ ਹੁੰਦੇ ਨੇ ਕੌਲ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਸੱਚੇ ਹੁੰਦੇ ਨੇ ਕੌਲ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਕੂੜੇ ਕਮਰ ਸਭਾ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਉਹ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਅਟਕੰਦੇ ਭੈਣਾਂ ਨੂੰ ਖੋਟੀ ਬਿਰਾ ਵੱਧ ਜੁਰਤ ਤੋਂ ਕਰਜ਼ ਉਠਾ ਲਵੀਏ ਸੌਖੇ ਕਤਨ ਅਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਉਹ ਬੇੜੀ ਬੋੜ ਛੁੜਨ ਨਸਲਾਂ ਦੀ ਜਿਹੜੇ ਜ਼ਿਹਨ ਸਫਾ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਤੇ ਸੱਚੇ ਹੁੰਦੇ ਨੇ ਕੌਲ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਕੂੜੇ ਕਮਰ ਸਭਾ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਅਟਕੰਦੇ ਭੈਣਾਂ ਨੂੰ ਖੋਟੀ ਬਿਰਾ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਹਟਕੰਦੇ ਭੈਣਾਂ ਨੂੰ خود ٹھیک برا نہیں ہوندے اوقات مطابق زندگی دے ڈنگ ہر کوئی دکھدا وتدا ہے کوئی سکھ دی سیٹ سجائی بیٹھا ہے کوئی ٹاٹ نو سکھدا وتدا ہے انشاءاللہ سجن نہ کمر غریب ہومن دل تائیں در بکدا وتدا ہے او بہت سستا خون غریباں دا اس دور وچ وکدا بہت سستا خون غریباں دا اس دور وچ وکدا وتدا ہے ہاں شے لین تو پہلے شے ویکھ لوی وے بڑا فرق ہوندا ہے شے دا شے لین تو پہلے وہ شے ویکھ لئی وے بڑا فرق ہوندا ہے شے دا بندے اج کل دھوکا کھا باندے کیوں جو دور ہویا پئی لئی دا انے ڈول کے پتل دی چمک تے اچھا نہیں سونا سمجھ کے لیتا بندے کمر سے آنے نہیں کر دے سودا کڑک دے نال مکئی بندے کمر سے آنے نہیں کر دے سودا کڑک دے نال مکئی دا سائیں بندے بھولے چنگیاں نسلاں دے بد نسلیاں مگر تلین دے بندے بھولے چنگیاں نسلاں دے بعد نسلیاں مگر تلیندن او سپ آخر ظالم سپ ہوندن بھاویں چولیاں نال پلیندن تے اوندا سر دا بھارے پیراں تے تائیوں سوچ کے قدم رکھیندن جو کتے کہیں نو لڑن تے کتیاں تو سائیں پہلے کمر پڑیندن تے ہن کمر کسے تے نہیں وسنا کے جلیاں ڈھیر سزائیں ہن کمر کسے تے نہیں وسنا اگے جلیاں ڈھیر سزائیں نو جانو کوئی نہیں بندا اوک دے وچ بیلی اج کل مطلب تائیں او بندے کتے بھی رکھن تے نسلی رکھ دین تاں لبدیاں اصل وفائی نو بعد نسلے ہون تے قسم خدا دی نیت گال دی ویندن سائیں دکھ درد تے نیت پریشانیاں دے شالا سر تے بدل نہ کجن او وات دشمن جیت بنا لیندن گنڈ سجن دی سجن نہ کجن تے بندے او دے کمر دھیان کریندن اج دے ڈھول سریلے وجن بڑ ملک پرایا کر چھڑدا گھوڑے جدن میدان کر چھڑدا ہے میاں سرفراز کیسے رانجھا صاحب خصوصی دوڑا کے رکھی میں نائی میں مار کے میں تیرے نال پریت بنائی جائے رکھی میں نائی میں مار کے میں تیرے نال پریت بنائی آئی کچھ یاد ہی توڑنے باون دی تمہیں قسم مسیح تے جائی آئی یاد ہی توڑنے باون دی تمہیں قسم مسیح تے جائی آئی تے ڈنگ حرام دی ڈھیلائی غربت ویچے تو آپ ہی سانج مکائی آئی او یاسو کملا تائیں تا کام دی زندگی تیرے مگر پہ کمر منجائی آئی
تے کچھ یاد ہی جامی کچھ یاد ہی ویلا بچپن دا رلے پیپ جھٹاوڑی یاد ہے وہ میرے گل گل وطنی باواں دی تو ہسڑ کے باوڑی یاد ہے تو روس ونجنا تے میں رو پونا روٹی کائی نہ کھاونی یاد ہے وہ اس سے زد وچ کمر تو پانچ دے پئی منت کراونی یاد ہے نکی نکی گل تو نال میرے تسا رینج سرکار ہو ونجنا اس ویلے میریاں خوشیاں دا سنسان بازار ہو ونجنا تے اللہ جاندا ویلے ڈگر تے ڈاڈا روح بیزار ہو ونجنا او تیری تانگ چکسر رو رو کے میں کمر بیمار ہو ونجنا تے دوڑا عرضے کے بھائی صاحب مختار صاحب ڈاڈا دکھ لگدا ہے جتھے ویکھ لواں بندے حسن دی قدر گھٹاندے بڑا دکھ لگتا ہے واقعی سکون آیا کلا میں جٹ پڑھ لوں تھوڑا ذاتی مسئلہ ہے کرنا تسی آپ پیش کرتے ہیں میرے بڑا مزہ ہے میرے پڑھو بھائی جی ماشاءاللہ ڈاڈا دکھ لگدا اللہ دی قسم ہے ڈاڈا دکھ لگدا ہے جتھے ویکھ لواں بندے حسن دی قدر گھٹاندے ڈاڈا دکھ لگا بابا جی بہت صحیح دیا باپی اور بال ہے یہ میرے باپی اور ضرور بان ہے تھوڑا درو کے ڈاڈا پورا مچھڑا تو سنیا کہ یہ بنا کس دے ہاتھ سے میں داغ نہیں کھا دے بہت کہ دوڑی جس پائے جدے بھی بیٹھے پے وسو صحیح گل چلو ہے جی بسم اللہ جی جی چھڈو ڈاڈا دکھ لگدا ہے جتھے ویکھ لواں اچھا جی جی بسم اللہ ڈاڈا دکھ لگدا ہے جتھے ویکھ لواں بندے حسن دی قدر گھٹاندے جیڑے حسن نو گھٹیا چیز آدے نہ ہوندے گھٹیا زر کونا وہ تے وکھری گل ہے بردا بن کے رہ یوسف مصر بھی گاندے ہن دی کشش نہ کمر جے حسن دے وچ نہ یاد چوریاں نہ یاد چوریاں تلے آندے بھائی آفتاب میاں سرفراز کیسر بھائی کیسر نذیر صاحب احمد علی عالم صاحب بھائی شفقت خان بلوچ صاحب ہوئے جس بھائی وال دے باج نہ نبدی خوش ہو بھائی وال تے رکھیے ہوئے جس بھائی وال دے باج نہ نبدی او خوش ہو بھائی وال تے رکھیے حق بننا سجن دے دکھ سکھ دا کچھ یار خیال تے رکھیے تے بندے مر گیا کمر مثالاں دے من انج قائم مثال تے رکھیے اور چلو حسن نہ یوسف وانگ صحیح دل وانگ بلال تے رکھیے یوسف وانگ صحیح حیات سانگے وفا دے وعدے بھلا نہ دیویں خدا ایک لگتے جی محنت کیتی ہے جی محنت سننی ہے حیات سانگے وفا دے وعدے بھلا نہ دیویں خدا دے نا تے دل دی تختی تو نہ ساڈا مٹا نہ دیویں خدا حیات سانگے وفا دے وعدے بھلا نہ دیویں خدا دے نا تے دل دی تختی تو نہ ساڈا مٹا نہ دیویں خدا دے نا تے وفا دے بدلے جناب سانو جفا نہ دیویں خدا دے نا تے وفا دے بدلے جناب سانو جفا نہ دیویں خدا دے نا تے اے سکھاں صدراں دی فوج میری مرا نہ دیویں خدا دے نا تے اے سکھاں صدراں دی فوج میری مرا نہ دیویں خدا دے نا تے اے جنکاں دے کے اتشار اپنا چھڑا نہ دیویں خدا دے نا تے من کے غیراں دی مان میرے مکا نہ دیویں خدا دے نا تے محکوم حاکم دا جوڑ کوئی نہیں کمر میں اکثر سجندا رہنا غریب آخر غریب ہوندے رلا نہ دے دل دی سجن جاگیر نہ ویچی خواباں دی تعبیر نہ ویچی سر دا تاج توقیر نہ ویچی غیرت دی تدبیر نہ ویچی او لالچ کتیا نال لگیندے بولچ کمر ضمیر لالچ کتیا نال لگیندے بولچ کمر ضمیر نہ ویچی قافلہ جیوں سالار دا کجے ریت ان سردار دا کجے فنکاری فنکار دا کجے پیسہ جیوں کردار دا کجے
خودداری خوددار دا کج ہے اللہ کمر حلالی دے یار بھی اندر یار دا کج ہے کمر حلالی دے یار بھی اندر یار دا کج ہے ساڈے کولو ساڈے سراں دے تاج استاد خدا دنیا تو پردہ فرما گئے بس اسی یاد کر سکتے ہیں جی کیوں نہیں چنگے یہ سجن یاد ساڈے پاسے گلاں پوچھو نہیں میتھوں ادب دیاں ہو ادب دسے نقصان گیا گلاں پوچھو نہیں میتھوں ادب دیاں ہو ادب دسے نقصان گیا گیا راہ سائیں چپ دی بکل دے وچ موڑ آبد تے رحمان گیا گیا راہ سائیں چپ دی بکل دے وچ موڑ آبد تے رحمان گیا یاسین ابرار تے شفقت گئے پچھو جھپ دے آڈا خان گیا اس عارضی دو دیس تو ٹور وجنا کر درد بھی کمر اعلان دیس تو ہر کا ٹور وجنا کر درد بھی کمر اعلان گیا نہ ہی مالک سخت طبیعت دا میں فیصلہ کیتا ہو سننا جی ماشاءاللہ نہ ہی مالک سخت طبیعت دا بہوں درد دے نرم مزاجن او تے سن کے شیر تے دل دے وچ دکھی کر لیندے اندراجن دوڑے گیت دا صرف لکھاری نہیں ہر صنف تے درد دے راجن اسی شاعر محتاج ہیں لفظاں دے اس درد دے لفظ نائی مالک سخت طبیعت دا بہوں درد دے نرم مزاجن او دے سن کے شیر تے دل دے وچ دکھی کر لیندے تے دوڑے گیت دا صرف لکھاری نہیں ہر صنف تے درد دے راجن اسی شاعر محتاج ہیں لفظاں دے اس درد دے لفظ محتاج ہیں دوستو بندے نسلی گل پیچھے گل ویندن پر اپنا تل نہیں دیندے سجنا دی لوڑ تے کس ویندن چھڑا منہ دا بھل نہیں دیندے او کیتی گل تو مل ویندن پر گل تے پل نہیں دیندے گل کوئی کمر پلیندا ہے سارے گل تے گل نہیں دیندے آخری دوڑا جی بج وجنی ہے کھیڈ حیاتی دی جداں وقت نزادہ آ وجنا ہے سنگ کسے نہیں کرنا اس ویلے چھڈ ماں پیو بہن بڑا وجنا ہے جو کڈیا کمر حیاتی وچ او آدم دے شار نو چاہ وجنا ہے اللہ جانے دنیا فانی تو کیڑے ویلے جھوک لدا وجنا تے پیا چلدا کمر حیاتی دا کسے ایک نے جان ہو وجنا ہے سجنا دیاں نیت ملاقاتاں دا اویوں ختم نظام ہو وجنا او دا سچ دی قدر معلوم ہو سی جداں کوڑ ناکام ہو وجنا ہے پتہ کوئی نہیں کیڑے موڑ اتے زندگی شام